السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول بسم الله الرحمن الرحيم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم زوئیں ظلم دے نال نہ جوڑ دنیا ونڈ لینیاں وارساں ٹیریاں نی تینوں قبر دے وچے او نہ جا پاؤنا سارا کسے نہیں لینیاں تیریاں نی نیکیاں جوڑ تے بدیاں چھوڑ غافل اس جگ تے آخری پھیریاں نی چھیتی کر توبہ منظور میاں تیرے سر تے موت دیاں امن کھیریاں نی اے حشر دے معاملے بہت مشکل تلسی نگد سودا نہ ادھار اسی ساکھ سین کرابتاں دور ہو سن کوئی کسے دانا غم خار اسی ماں تی کولو تی ماں کولو تے بیٹا باپ تو پیا فرار اسی اس دن بچے گا اوہی منظور میاں جیڑا نبی دا تابعدار اسی اس دن اس دن بچے گا اوہی منظور میاں جیڑا نبی دا تابعدار اسی تے جیڑے کہندے سی مرانگے نال تیرے تے
اج او ناویں بازیاں ہاریاں نی جڑے ترس دے سن دید لئی دن راتی تے اج او ناویں باریاں ماریاں نی تے جدوں خزاں نے باغ چوال کھولے تے پنچھی اڑ گئے مار اڈاریاں نی محمد بوٹیا جھوٹائی جگ سارا تے کملی والے دیاں سچیاں یاریاں نی محمد بوٹیا جھوٹائی جگ سارا تے کملی والے دیاں سچیاں یاریاں نی سے زبان سڑ جائے اکھاں بے نور ہوون گستاخ جو مدنی سرکار دائے سے زبان سڑ جائے اکھاں بے نور ہوون گستاخ جو مدنی سرکار دائے جس دل وچ نبی دی ہو بنائی نہ لینا کی اس مردار دائے رب پیدا ہی نہیں کیتا اس جگ اندر برابر احمد سرکار دائے مدینہ ویکھیاں سینے نو ٹھنڈ پیندی منظور رکھدا شوق دیدار دائے حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے جو پوری کائنات دا خالق مالک حاجت روا مشکل کشا تینو مینو زندگی دین والا عزت دین والا شہرت دین والا اولاداں دین والا تندرستی دین والا حجر و شجر بنان والا سورج نو گرمان والا چن نو چمکان والا راتاں وچوں دن چڑھان والا دناں وچوں راتاں پان والا سوچن واسطے دماغ دین والا سنن واسطے کن دین والا ویکھن واسطے اکھ دین والا بولن واسطے زبان دین والا چلن واسطے پیر دین والا تندرستی دین والا کم کرن واسطے ہاتھ دین والا پوری کائنات دا نظام چلان والا اس رب العالمین واسطے اور درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے جو پوری کائنات دا امام بن کے آیا پوری کائنات دا رہبر بن کے آیا پوری کائنات دا رہبر اور رہنما بن کے آیا پوری کائنات نالو آلہ بن کے آیا پوری کائنات نالو عرفہ بن کے آیا آمینہ دا لال بن کے آیا عبداللہ دا بال بن کے آیا ساڑھے دلان دی بہار بن کے آیا اخلاق آلہ لے کے آیا دین آلہ لے کے آیا قرآن آلہ لے کے آیا صحابہ آلہ لے کے آیا جدیاں زلفہ نے تے تامی بے مثال پیشانی مبارک ہے تے تامی بے مثال اکھا مبارک نے تے تامی بے مثال لب مبارک نے تے تامی بے مثال زبان ہے تے تامی بے مثال ہاتھ نے تے تامی بے مثال پیر نے تے تامی بے مثال سینہ ہے تے تامی بے مثال پسینہ ہے تے تامی بے مثال یعنی صحابہ نے تے تامی بے مثال ابو بکر ہے تے او بھی بے مثال سیدنا عمر نے تے او بھی بے مثال حضرت عثمان نے تے او بھی بے مثال حضرت علی المرتضیٰ نے تے او بھی بے مثال طلحہ زبیر نے تے او بھی بے مثال حضرت بلال نے تے او بھی بے مثال حضرت حسن تے حسین نے تے او بھی بے مثال درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے عزیز ساتھیوں بھائیوں بزرگوں 273 دے زندہ دل نوجوانوں معززات روحانی ماؤں اور بہنوں اور بیٹیوں میری دلی دعا ہے اللہ 273 دے اتے رحمتاں دے نزول فرمائے اچھی آمین کہہ دے اور اللہ دے قرآن دے وچوں ایک چھوٹی جی آیت مبارکہ تہاڈے سامنے گوش گزار کیتی ہے جس دے اندر رب العالمین نے اعلان فرما دیتا اے ایمان والےو میری پیروی کرو میرے محبوب دی پیروی کرو میری پیروی کرو میرے محبوب دی گوڑے چھڑ کے ذرا پیار محبت دے نال جنہاں نو سونے نبی نال پیار ایک ہاتھ کھڑا کرو اور جنہاں نو رب العالمین نال پیار دوجا ہاتھ کھڑا کرو جنہاں نو قرآن و حدیث نال پیارے ذرا کھڑے ہو جاؤ
जेड़े बाहर बैठे वो भी अंदर आ जाओ, जिन्होंने कुरान और हदीस ना पे अगे अगे आ जाओ, अगे अगे आ जाओ, अगे अगे आ जाओ, बैठते जाओ, बैठते जाओ, बैठते जाओ, अगे आके बैठते जाओ, बैठते जाओ, आ जाओ आ जाओ आ जाओ। मैं थोड़े जे टाइम के अंदर इंशाअल्लाह ताला गल खत्म करांगा। या अल्लाह जेड़े बाहरों अंदर तशरीफ ले आवन उन्होंने मक्के मदीने दी सैरां करा दे, उच्ची आमीन कह दिओ। लै जेड़े बाहर बैठे जे ते मक्का मदीना वेखना चाहते हैं तो इंशाअल्लाह अंदर आ जाणगे, जे नहीं वेखना चाहते तो बाहर बैठे रहन, हो सकता है अगे ही वेख्या होवे। और पिंड दे रहन वाले हो, तुहाडे पिंड दा नंबर भी 273 है ते मेरे पिंड दा नंबर भी 273 है। वो 273 GB है और तुहाडा 273 केड़ा है? केड़ा? आरबी रेबे। तुहाडा 273 रेबे ते मेरा 273 GB है। और 273 दे नाल 273 वाला गल कर रहा है। मैं इंशाअल्लाह ताला अल्लाह दे फजलो करम दे नाल मरण वाले अब्बू दियां दुआवां दे नाल और जिंदा मां दियां दुआवां दे नाल आज तुहाडे सामने इताते मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तुहाडे सामने गोश गुजार करांगा और चंद बातां अकीदे दे बारे नोट फरमाओ। कोई अहले सुन्नत वो भी मेरी जिंद जान है, कोई बरेलवी है वो भी मेरी जिंद जान है, कोई देवबंदी है वो भी मेरी जिंद जान है, कोई अहले हदीस है वो भी मेरी जिंद जान है। चंद बातां अकीदे दे बारे नोट फरमाओ। अल्लाह दा वली होवे उनदी जुत्ती दी खाक मेरी अखी दा सुरमा है। जेड़ा अल्लाह दे वली नू नहीं मनदा वो बंदा ही शैतान है। ते जेड़ा आखे नबी नू वड्डे भरा जी ना समझो उस कोड़े बेईमान नू गोली मार दो। जेड़ा आखे नबी नू वड्डे भरा जी ना समझो। दर असल अकीदे दियां गंदियां ने गल्लां समझियां नहीं कुरान दियां। मेरा नबी आया बेमिसाल आया, बेमिसाल आया। कह दियो कह दियो मेरा नबी आया बेमिसाल आया, बेमिसाल। उच्ची बोलो बेमिसाल। एक बारी फिर बोलो बेमिसाल। मेरा नबी आया बेमिसाल आया, बेमिसाल आया। आज जो सोने दियां अदावां दे विचों कुछ अदावां गोश गुजार करांगा जिन्हां ने इताअत कीती है। वो इताअत करने वालियां दा तज़किरा करांगा। सुनोगे ना इंशाअल्लाह? हाथ खड़ा करो खा जेड़े नहीं सुनणगे। हमतन गोश हो के तवज्जो ना चंद बातां समात फरमाना। सोने दिया अदावां बेमिसाल। सोहनी सोहनी तेरी हर अदा सोनिया। अजे खुतबा बाद इंशाअल्लाह ताला तकरीर बाद शुरू होएगी। जेड़े 273 दे विच रहन वाले घरां विच बैठे ने, गलियां बाजारां दे अंदर खलोते ने, चौकां चुरस्तियां ते खलोते ने, उन्हां नूं दावत देना चाहना हां। या अल्लाह जेड़े घरां विचों अपनी नींदर छड्ड करके, अपना बिस्तरा छड्ड करके, अपनी कारोबार मसरूफियत छड्ड करके मस्जिद दे विच आ जाए, अरशां वाले रब्बा उन्हां बंदियां नूं ख्वाब दे अंदर सोने नबी दा दीदार करा दे। अरशा मालिया रब्बा जेड़ा घर छड़ के, गली बाजार छड़ के, अदावत छड़ के, बुगज छड़ के, कीना छड़ के तेरे घर दे विच आ जाए, उन्हां नूं मक्के मदीने दियां सैरां करा देवीं। हुण मैं वेखना चाहना पिंड दे अंदर कितने मक्का मदीना वेखना चाहते ने। ये भी पर्चियां बाद इंशाअल्लाह ताला फिर कदे मौका मिलिया मैं 1 घंटे दे अंदर अंदर अपनी गल खत्म करनी है इंशाअल्लाह ताला। टाइम नोट करया जे। मैं सोने दियां अदावां दा तज़किरा क्यों ना करा? तवज्जो करो जरा। सोहनी सोहनी तेरी हर अदा सोनिया। सोहनी सोहनी तेरी हर अदा सोनिया। जिस ते पै गई तेरी एक ज़िया सोनिया। सोहनी सोहनी तेरी हर अदा सोनिया। दूर चल के जो तेरे करीब आ गए, बन गए जन्नती जो खुश नसीब आ गए। हाथ खड़ा करके कह दो सुभान अल्लाह। दूर चल के जो तेरे करीब
خوش نصیب آ گئے جسم چھلنی ہوئے چمڑیاں لتھ گئیں کہہ دو تسی بھی جسم چھلنی ہوئے چمڑیاں لتھ گئیں من سزا مالیا بن سزا سونے سونی سونی تیری ہر ادا سونے جو تو کردار ہو سب ہے قرآن وچ سارا قرآن آیا تیری شان وچ نہ کوئی شک تے شبہ تیرے فرمان وچ کہہ دو سبحان اللہ نہ کوئی شک تے شبہ تیرے فرمان وچ اللہ سونا کہے وضحا سونیا سونی سونی تیری ہر ادا سونیا محمد الرسول اللہ نعرہ رسالت حضرت مولانا منظور احمد بھٹا صاحب پیار محبت دے نال میری گل نو سمجھنا جیڑے دل چ سونے نبی دی محبت ہوندی ہے او دل چ نفرت آ سکدی اچھی بولو آ سکدی گوڑے چھڑ کے بول آ سکدی جیڑے دل چ سونے نبی دی محبت ہوندی او دل چ نفرت آ سکدی جیڑا گھر بیٹھا ہے نفرت رکھ کے بغض رکھ کے دسو پھر او دے دل چ سونے نبی دی محبت ہوئے گی اچھی بولو ہوئے گی جدے دل چ سونے نبی دی محبت ہوندی ہے او دل چ نفرت نہیں رکھدا اے نہ ویکھو کہ مسجد کنا دیئے اے ویکھو کہ گل ہو کی دی رہی ہے اچھی بولو گل ہو کی دی رہی ہے محمد الرسول اللہ رب العالمین نے قرآن دے اندر 88 مرتبہ ایمان والیاں نو مخاطب ہو کے ایک تقریر کیتی ہے 88 مرتبہ اے ایمان والے ہو توبہ کرو معافی منگو اے ایمان والے ہو میرے نبی دی پیروی کرو عرشاں والے ربا تیرے نبی دی پیروی کرانگے سانو کی ملے گا سوال تے ہی پیدا ہوندہ ہے نا گوڑے چھڑ کے ذرا بھی گوڑے چھڑ کے سونے نبی دی اسی پیروی کرانگے تیرے کلو ڈرانگے سانو کی ملے گا عرشاں تو آواز ہوندی ہے کمبڑیا انسانہ میرے نبی دی پیروی کر دیاں تیری زندگی دا جدو سفر ختم ہو جائے گا ادھروں ملک الموت آئے گا ادھروں تینوں جنت دا دیدار کرا دیاں گا ادھروں تینوں دفنا کے آنگے تیری قبر نو جنت دا گہوارہ بنا دیاں گا کل روزے محشر آمیں گا تینوں عرش دا سایہ نصیب کر دیاں گا حوض کوثر تو پانی پینا نصیب کر دیاں گا جہنم تو آزادی دے دیاں گا جنت دا داخلہ دے دیاں گا کہ ملے گا کنوں جنہیں سونے نبی دی اطاعت کی تھی جنہیں سونے نبی دی کوئی اہل سنت کوئی بریلوی کوئی دیوبندی کوئی انفی کوئی شافی کوئی مالکی کوئی حملی کوئی سول وردی میں سارے دے سامنے دعوت پیش کرنا چاہنا ہاں جیڑے سونے نبی دی اطاعت کرنگے وہ جنت نو جانگے جیڑے سونے نبی دا انکار کرنگے وہ جہنم نو جانگے انکار کرن والا بھامیں اہل حدیث ہویا انکار کرن والا بھامیں دیوبندی ہویا انکار کرن والا بھامیں حنفی شافی مالکی حملی سول وردی ہویا جیڑا انکار کرے گا جہنم نو جائے گا جیڑا تابعداری کرے گا جنت نو جائے گا کیوں جی تابعدار بڑھوں گے نا انشاءاللہ اچھی بولو بڑھوں گے نا عرشہ مالیا ربا سارے نبی دا تابعدار بنا دے پھر اساں تے اللہ دے فضل و کرم دے نال مرن والے ابو دیاں دعاواں دے نال اور زندہ ماں دیاں دعاواں دے نال اس بات دا اعلان کر دیا رہنے لوگو میرے نبی دی پیروی کرو میرے نبی دے آنکھیں لگو میرے نبی دی گل من لو اور جیڑا بندہ میرے نبی دی
پیروی کرے گا اور جیڑا بندہ میرے نبی دے آکھے لگے گا انہوں ادھروں موت آئے گی ادھروں دے کھاتے جنت الاٹ ہو جائے گی جنت لینا چاہتے ہو پھر چھڑ دیو اختلاف کرنا جنت لینا چاہتے ہو پھر چھڑ دیو ممبر رسول تے کھلو کے لوکاں نوں گالاں کڈنیاں چھڑ دیو ممبر رسول تے کھلو کے لوکاں دی عزت نوں پمال کرنا ایتھو آواز آئے یا رب دے قرآن دی آئے یا کملی والے مصطفیٰ دے فرمان دی آئے رب العالمین دا قرآن اعلان کر رہے آوے اس نبی دی پیروی کرو کس نبی دی پیروی کرو وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اچھی کہہ دے ہو وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ رب العالمین دا قرآن اعلان فرما رہے آوے کیڑا اعلان ہے یا ایوہ النبیو انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا وداعیا الاللہ بإذنہ و سراجا منیرا اور تساں کیڑا نقص نبی وچ ڈٹھا تے کیوں نسبت نبیوں توڑی نسبت توڑ مدینے والوں کیوں غیران دے نال جوڑی میرے نبی دی تابعداری کر لو میرے نبی دے آنکھیں لگ جاؤ آج انشاءاللہ تعالی تانو جنت دے نظارے بھی کرونے نے سنو گے نا انشاءاللہ سنو گے نا جاؤ گے تو نہیں انشاءاللہ تعالی میرے تو بعد جماعت دے خطیب حضرت مولانا اسماعیل عتیق صاحب تہاڈے سامنے گوش گزار ہون گے تہاڈے سامنے خطاب فرماؤن گے سنو گے نا سارے پھر اساں تے اعلان کر دیا رہنا ہے سونے نبی دی اطاعت کر لو سونے نبی دی تابعداری کر لو مسند احمد دے وچوں ایک واقعہ تہاڈے سامنے گوش گزار کرنا چاہنا مسند احمد دے اندر ایک واقعہ بڑا پیارا درج کیتا ہویا ہے مسند احمد دی روایت ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول 400 نوجوان دور دراز تو سفر کر کے میرے نبی دے کول مدینے آ جاندے نے کچھ عرصہ میرے نبی دے کول گزاریا آخر انہوں نے اجازت طلب کیتی ہے نبی نے فرمایا صحابیو جمع ہو جاؤ میرے نبی دے صحابہ جمع ہو جاندے نے میرے نبی نے فرمایا کون ہے تہاڈے وچوں ایسا بندہ جیڑا اینا 400 نوجوانانو 400 مسافرانو 400 میرے صحابیانو 2 مہینے دیاں کھجوران دے کوئی بھی نہ اٹھیا تو انہوں میں اگر آکھاں نبی دی سنت سمجھ کے اس مدرسے واسطے جیڑا مدرسہ جاری اور ساری ہے پورے مجمع میں اگر آکھاں کوئی ایک بندہ تو ہڈے وچوں جیڑا اس مدرسے نو 5000 روپیہ دے وے ہے کو پورے مجمع ماشاءاللہ 5000 روپیہ ساتھی دا 10 بندے کو ایسے اور نے جیڑا 1000 روپیہ دین اس مدرسے نو تو ہڈے پنڈ دا میں نہیں جانا جان گے یا دشمن کھا جان گے اپنے ہتھاں نال خرچ کیتا کرو 5 بندے اور چاہیے نے 1000 والے اسے مدرسے واسطے ایک ہو گیا 4 بندے اور ہے کسی نو رب نے توفیق دیتی ماشاءاللہ ایک بندہ 3 رہ گئے بھئی 3 چلو میں خیر واقعہ سنو نا 3 بندے میں اور چاہیے نے سوچ لیا جے اللہ تو ڈر کے دینا جے اساں تے اللہ دے فضل و کرم دے نال اعلان کر دیا رہنا ہے ماشاءاللہ 1000 باقی 2 بندے رہ گئے وہ بھی رب انشاءاللہ اعلان کروا دے گا انہاں تو اپنے آپ اعلان کروا دے گا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اعلان فرمایا کون ہے تہاڈے وچوں جیڑا 400 نوجواناں نو 2 مہینے دی کھجوراں دے کوئی بھی نہ اٹھیا ایتھے تو ماشاءاللہ اٹھ پے نے چودھری صاحب جنہاں نے 5000 دا اعلان کیتا ہے نا دعا کرو اللہ نے انہاں نے دتا ہے قبول و منظور فرمائے میرے نبی نے نظر ماری میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اینا عمر کھڑا ہو جا رضی اللہ تعالی میرے نبی فرماندے نے عمر کھڑا ہو جا سیدنا عمر فرماندے نے میرے پیراں تھلوں زمین نکل جاندی ہے کہ میرے گھر دے اندر 2 کمرے نے ایک کمرے دے اندر 3 کھجوراں پئیاں نے ایک کمرے دے اندر 2 کھجوراں پئیاں نے 2 کمریاں دے اندر 5 کھجوراں نے تے 400 نوجواناں نو
میں کتھوں تاون دیاں گا، میں کتھوں کھجوراں دیاں گا۔ لیکن سیدنا عمر فرماندے نے میں سونے نبی دی اطاعت کر دیا ہویا، میں سونے نبی دے آکھے لگ کے 400 نوجوانانوں 400 صحابیانوں نال ٹور لینا وا، کدے قدم اگاں پٹنا کدے رک جانا وا، جا اپنے گھر دے اندر پہنچے آوا۔ جدو میں اپنے گھر دے اندر پہنچے آوا، سیدنا عمر دی بیوی پوچھ دیئے اے میرے پیارے عمر آج بڑے پریشان ہو کی گل ہے؟ آکھیا پریشان کیوں نہ ہوا، 400 نوجوان باہر کھلوتا ہے تے انہاں نو 2 مہینے دیاں کھجوراں دینیاں نے، گھر دے اندر تے کھجوراں موجود ہی کوئی نہیں، 5 کھجوراں پئیاں ہوئیاں نے۔ تے سیدنا عمر دی بیوی پتہ کی آندی پیارے عمر خوش ہو جا خوش ہو جا۔ آکھیا خوش کیویں ہو جاواں؟ آکھیا اج سویرے جدوں میں جھاڑو دین لگیاں ایک دروازہ کھولنیاں کھل دے ہی نہیں، دوسرا کھولنیاں کھل دے ہی نہیں، جدوں میں زور نال دروازے کھولے نے تے اپنے دوویں کوٹھے کھجوراں دے نال بھرے پئے نے۔ اے ہے اطاعت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ سیدنا عمر جلدی لے جاؤ، آؤ بھی چھتی چھتی آؤ، آپ اپنی کھجوراں لے جاؤ۔ اور نہ کہ سارے رات تیرا قدم نہیں سی پٹیندا ہونا، نہ چھتی لے کے آؤ۔ گل کی ہے سیدنا عمر فرماندے نے مینوں اللہ دی قسم ہے جدے قبضے دے وچ میری جان ہے، میں سونے نبی دی اطاعت کیتی ہے، اللہ نے میرا انتظام کر چھڈیا ہے، میں سونے نبی دی اطاعت کیتی ہے۔ اے میں نہیں اللہ دا قرآن اعلان فرما رہا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول۔ میرے نبی نے وال دسے آئے منگنا کی دے کولوں ہے اللہ کولوں، منگنا کی دے کولوں ہے، منگنا اللہ کولوں ہے، اطاعت نبی دی کرنی ہے، پوچھنا کندے کولوں ہے، نبی کولوں پوچھنا ہے کہ منگنا کیویں ہے۔ آؤ پھر وال دسا میرے مالک خدا منگا اے ہو دعا پنج گانا تے تھو منگدا اے سارا کدے کولوں منگنا ہے؟ اچھی بولو کدے کولوں منگنا ہے؟ تے دسیا کنے؟ سونے نبی نے۔ کنے دسیا ہے؟ انہوں اطاعت کہندے نے۔ آؤ سونے نبی دے نال اطاعت کرن والے پیار کرن والے آؤ ایک اور صحابی دا تذکرہ کر دیواں۔ اے دا نام کی؟ اے دا نام سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک کون صدیق ہے جس دے بارے میں گلی گلی اعلان کردہ رہنا، ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو، ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو، ایک دلدار مل گیا میرے سونے نبی نو، کر باہر جس لٹایا کر باہر جس لٹایا، موڑے ہاتھ جس نے چایا موڑے ہاتھ جس نے چایا، بچ غار دے پچایا، ایک پہرےدار مل گیا میرے سونے نبی نو۔ ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو۔ ابو بکر بھی قرآن پڑھن والا، سیدنا عمر بھی قرآن پڑھن والا، تے کیڑا قرآن؟ میں پوچھنا فلک دے تاریاں نو، میں پوچھنا فلک دے تاریاں نو، لوکی سونگ تسی کیوں جاگ دے ہو، چمک چمک اسمان دی بنے زینت، چوک چوک کے تھلے کی چاک دے ہو، مینوں آکھیا فلک دے تاریاں نے۔ بول دے نہیں یار سارے کہہ دو سبحان اللہ۔ مینوں آکھیا فلک دے تاریاں نے، ساڑی پیش درانا جام دیئے، بس چلے 273 چاکے آ جائیے، جتھو آواز قرآن دی آم دیئے، بس چلے 273 چاکے آ جائیے، جتھو آواز قرآن دی آم دیئے۔ میرے آقا علیہ السلام دی اطاعت کرن والے سیدنا ابو بکر صدیق نے۔ ایک کون ابو بکر صدیق ہے؟ رات ہجرت والی ہے، میرے نبی نے جا کے دروازہ کھڑکھڑایا، سیدنا ابو بکر باہر آ جاندے نے، عرض کردے نے جی یا رسول اللہ، میں صدقے یا رسول اللہ، میرے نبی فرماندے ہونے
فرماندے نے ابو بکر اج بیت اللہ چھڑ کے جانا پیا ہے اللہ دا حکم آ گیا ہے ابو بکر عرض کردے نے سونیو گھر بھی تواڈے تو قربان بچے بھی تواڈے تو قربان جتھے حکم کرو گے ابو بکر تواڈے نال نال ہوے گا انج ابو بکر نے میرے نبی دے نال سفر شروع کر دیتا ہے جاندیاں انج ابو بکر دی نگاہ میرے نبی دیاں قدماں بننے جاندی ہے میرے نبی دے ریشم نالوں وی نرم پیر نرم قدم مبارک نے انج ابو بکر نے ویکھیا میرے نبی دے قدم مبارک سجے ہوئے نے ابو بکر عرض کردے سونیو میرے کندھے کس واسطے نے میں دل کردے تہاڈی سواری بن جاواں غار ثور دے دروازے تے پہنچے نے میرے پیارے ابو بکر پتہ کی عرض کر دینے سونے محبوب جی تسی ایتھے ٹھہر جاؤ میں اندر جا کے جائزہ لے کے اونا وا کہ کوئی موزی چیز نہ ہوئے پہلے ڈنگ مارے تھے ابو بکر نو مارے اس بعد سونے تو آڑے تک جاوے اے جیتا محمد الرسول اللہ تے کسے اہل دل نے بڑا پیارا ترجمہ کیتا ہے سنا دے ماں ایدلہ محلہ نہیں بولیا سنا دے ماں لگتا پہلی ملاقات ہے ایک دا ٹائم میرا عشاء تو بعد غالباً تھے عشاء ہون ہوئی ہے کیوں جی ہونی عشاء ہوئی ہے نا دل تے ایویں سی رات دے 12 بجے ٹائم دین دے جے اللہ تواڈے ساریاں دی محبت قبول فرمائے میرے آقا علیہ الصلوۃ والسلام نا رات ہجرت دا واقعہ کسی اہل دل نے بڑا پیارا نقشہ کھچیا ہے میرے نبی جدو دروازے ابو بکر دے جاندے نے میرے نبی فرماندے ہونے نے کر یار صدیق تیاری ساڈی ازلا تو ہے یاری بولو یار بولو نہیں تو میں اتھے ہی بریکاں لا دینی نہ بولے گوڑے چھڑ کے ذرا کہہ دو سبحان اللہ کر یار صدیق تیاری ساڈی ازلا تو ہے یاری کر یار صدیق تیاری ساڈی ازلا تو ہے یاری ہجرت دی منزل بھاری ساڈی ازلا تو ہے یاری ابو بکر عرض کر دینے کیوں سج گئے پیرن تیرے کندھے حاضر ہن میرے کیوں سج گئے پیرن تیرے کندھے حاضر ہن میرے تیری بن جاواں اسواری ہجرت دیے منزل باری کر یار صدیق تیاری ساڈی ازلا تو ہے یاری غار ثور دے دروازے تے پوندے نے ابو بکر عرض کر دینے ذرا ٹھہرو انج سرکارے پہلے صاف کرے ساغارے ذرا ٹھہرو انج سرکارے جنہاں نو ابو بکر نہ پیارا تو کھڑا کر کے کہہ دو سبحان اللہ اپنے دو ہاتھوں پھر بلند کر کے کہہ دو سبحان اللہ ذرا ٹھہرو ونج سرکارے پہلے صاف کرے ساغارے مینو جان حضور دی پیاری ساڈی ازلا تو ہے یاری یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول نبی دی اطاعت کرن والے آنو پتہ کی ملے گی جنت ملے گی کیڑی جنت وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمرا جنت لینا چاہندے ہو ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ اچھی کہہ دو سبحان اللہ اساں تے اعلان کر دیا رہنا ہے ایتھے تے لوگ نبی دی اطاعت نہیں کر دے بلکہ سویرے سویرے اٹھ کر کے دکان دے ہوتے بیٹھ کر کے گھر دے وچ بیٹھ کر کے ٹریکٹر دے ہوتے بس دے ہوتے ویگن دے ہوتے رکشے دے ہوتے انہاں کیسٹاں لائیاں ہوندیاں نے ایک نبی دی اطاعت نہیں ہے حافظ صاحب تشریف فرمانے اس مدرسے دے بانی تشریف فرمانے ادھروں میرے دوست اور میرے بیلی اور میرے بڑے پیارے بھائی مدنی صاحب وہ بھی تشریف فرمانے
87 ਚੱਕ ਦੇ ਖਤੀਬ ਉਹ ਵੀ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਨੇ ਮੈਂ ਕਿਉਂ ਨਾ ਐਲਾਨ ਕਰ ਦੇਵਾਂ ਅੱਜ ਲੋਕਾਂ ਨੇ ਬਰਕਤ ਹਾਸਲ ਕਰਨ ਵਾਸਤੇ ਨਬੀ ਦੀ ਇਤਾਅਤ ਛੱਡ ਦਿੱਤੀ ਹੈ मेरे नबी ने फरमाया लोगों अगर किसी ने बरकत हासिल करनी है वो कुरान पढ़े कुरान दा तर्जमा पढ़े पढ़ के अमल करे पर इत्थे ते हालात ही उल्टे हो गए ने सवेरे सवेरे उठते ने जनाब केसट लगी होंदी है आंदा बाबा दे दरबार चिड़ियां बोल दियां बाबा दे दरबार चिड़ियां बोल दियां मैं कहा चिड़ियां दा काम है बोलना बोलदियां रहणगियां चिड़ियां दा काम है बोलना भावें दरखत ते बोलन भावें दरबार ते बोलन भावें मसीत ते बोलन भावें पिंड दे अंदर बोलन शहर दे अंदर बोलन चिड़ियां दा काम है बोलना बोलदियां रहणगियां लेकिन जेड़े रब दे कुरान दियां आयतां बोलदियां ने इन्हां दा तैनूं पता ही कोई नहीं आ मेरे कोलों तर्जमा सुन ला जवाब देख कुरान आयतां बोल दियां कह दो सुभान अल्लाह बस कर दे मैं क्यों ना ऐलान कर देवां अज़मत कुरान सुनने वाले हो मेरे नबी दा फरमान है कि लोगो कुरान पढ़िया करो ये भी इताअत नबी है ये भी इताअत मुहम्मदुर रसूलुल्लाह जेड़ा कुरान नहीं पढ़दा वो मेरे नबी दी नाफरमानी करदा है जेड़ा नमाज नहीं पढ़दा वो मेरे नबी दी नाफरमानी करदा है जेड़ा शराब पींदा है वो मेरे नबी दी नाफरमानी करदा है जेड़ा हराम खांदा है मेरे नबी दी नाफरमानी करदा है जेड़ा लोकां नूं गाली करदा है मेरे नबी दी नाफरमानी करदा है ताबेदारी की है पढ़ के वेख कुरान आयतां बोल दियां पढ़ के वेख कुरान आयतां पढ़ लो सारे पढ़ के वेख कुरान आयतां बोल दियां पढ़ के वेख कुरान या अल्लाह जेड़ा हौली बोले ओदी सिम बंद हो जाए पढ़ के वेख कुरान आयतां या अल्लाह जेड़ा हुण भी औली बोले जन्नत दे दरवाजे अगे बैठा देवी जन्नत दे विच ना दाखिल करी जेड़ा उच्ची बोले उन्हों जन्नत दा दाखला नसीब कर देवी पढ़ के वेख कुरान आयतां बोल दियां पढ़ के वेख कुरान आयतां की बोलदियां ने सारे जग दा मालिक अल्लाह आखोगे दलील किए अल्लाह ला इलाहा इल्ला हुवल हय्युल कय्यूम सारे जग दा मालिक अल्लाह उस दा डेरा अरश मुअल्ला जिसने फड़ लिया उस दा पल्ला ओ लग जांदा जे पार आयतां बोल दियां पढ़ के वेख कुरान आयतां पढ़ लो सारे पढ़ के वेख कुरान आयतां बोल दियां की बोल दियां ने वक़ज़ा रब्बुका अल्ला तअबुदू एको रब दा बन जा गोला एको रब दा बन जा गोला उस दे कोलों का दही ओला ऐ सजना पाना रोला तू बन जाता बेदार आयतां बोल दियां पढ़ के वेख कुरान आयतां उची बोलो आयतां बोल दियां सोने नबी ने फरमाया कुरान पढ़िया करो जे कुरान दी समझ ना आए किसी मौलवी को सुनिया करो सुन के उहदे उत्ते अमल कीता करो करोगे ना इंशाअल्लाह कुरान पढ़न वाले सोने नबी दी इताअत करनगे नमाज़ां पढ़न वाले सोने नबी दी इताअत करनगे झूठ तो बचन वाले हराम तो बचन वाले शराब तो बचन वाले सोने नबी दी इताअत करनगे मैं ते गली गली ऐलान करदा रहना जेड़ा सोने नबी दी इताअत करेगा ओनू अल्लाह जन्नत देवेगा जन्नत दे विच हूरां देवेगा क्यों जी जन्नत दे विच हूरां देवेगा ते जिन्ने इताअत ना कीती
انہوں ہورے دے گا پہ جاؤ ڈانگ ان علیکم لمے پہ جاؤ میرے ساری زندگی میرے نبی دی نافرمانی کرنے والے ہو لمے پہ جاؤ فرشتے انہوں کٹ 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 کے انہوں دا حال برا کر دیو دعا کرو اللہ سانو سارے انہوں سونے نبی دا تابعدار بنا پھر اساں تے اعلان کر دیا رہنا ہے جڑا بندہ اطاعت کرے گا انہوں رب العالمین جنت دے گا اور جنت کیسی ہوئے گی جنت دے اندر قد ہوئے گا آدم علیہ السلام جتنا عمر ہوئے گی عیسیٰ علیہ السلام جتنی آواز ہوئے گی داؤد علیہ السلام جیسی حسن ہوئے گا یوسف علیہ السلام جیسا اخلاق ہوئے گا محمد الرسول اللہ اور جنت کنوں ملے گی نبی دے تابع دارانوں کنوں ملے گی اچھی بولا تو کھڑا کر کے کنوں ملے گی نبی دے تابع دارانوں ملے گی پھر میں کیوں نہ اعلان کر دے ماں آؤ جنت دا نظارہ کیوں نہ کراواں چمیاں سپارا سورہ زمر دیاں ایتا پڑھ کے دیکھو آخری رب العالمین اعلان فرما رہے نے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا ایک ایسی جنت ہوئے گی وچ جنتاں دے عجب نظارے ہونگے سنا دیا چوری صاحب سنا دیا 5000 روپیہ چوری صاحب نے مدرسے نے دیتا دعا کرو اللہ تمام پریشانیاں دور کر اور کوئی تیار ہو جائے جنت لینی جائے جنت دا سودا کر لو تو اور ایک بندہ 5000 والا تیار ہو جائے یہ نظم سن دیا اوتھے تے حوراں نال گل ہونی ہے نا اوتھے تے تسی پانی پیو گے کیڑا ادھروں شہد کھاؤ گے پانی پیو گے ادھروں ون سمنے پھل کھاؤ گے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے پھوارے ہونگے مل کے پڑھو وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے پھوارے ہونگے تے پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی ہمیشہ رہن والی بھائی جوانی ہوئے گی پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی ہمیشہ رہن والی بھائی جوانی ہوئے گی سیکے مچھی دے لذیذ تے قرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے کوئی لیتے آئی کھائی جاوے گا سونا رب انہوں نعمتاں عطائی جاوے گا کیوں بھائی عتیق صاحب گل سنن والی ہے کوئی لیتے آئی کھائی جاوے گا سونا رب انہوں نعمتاں عطائی جاوے گا اوتھے سوچاں والے چل دے اشارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے تے کھاندے ون تے سون کھاندے ون تے سون اوتھے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے کھاندے ون تے سون اوتھے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے کستوری والے لگے بے آئے ہوئے ہیں جو بھی آتا ہے آنے سے انہیں مت روکو یہ تو اللہ کے مہمان بلائے ہوئے ہیں جڑا اللہ دا مہمان ہے دو میں ہاتھ کھڑے کر کے کہہ دو سبحان اللہ یہ تو اللہ کے مہمان بلائے ہوئے ہیں لو مدینے کی تجلی سے لگائے ہوئے ہیں ورفعنا لک ذکرک کا تصور لے کر
نظر ہم مسجد نبوی پہ جمائے ہوئے ہیں، نظر ہم مسجد نبوی پہ جمائے ہوئے ہیں، کشتیاں اپنی کنارے پہ لگا آئے ہیں، وہ نہ ڈوبے جو، وہ نہ ڈوبے جو اللہ کے ترائے ہوئے ہیں۔ ہو گئے نا اطاعت؟ پھر شادی دے اتے، مرنے دے اتے، پرنے دے اتے، ہر خوشی غمی تے سونے نبی دی اطاعت کرنی ہے۔ کندی کرنی ہے؟ تے پھر میں کیوں نہ اعلان کر دے وہاں اطیعوا اللہ و اطیعوا الرسول۔ پھر آخر تے چاند اشار حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ دے پڑھ دیاں جی۔ میرا تو تم دسیا اللہ دے ولیاں نال پیار ہے اور دلی پیار ہے، جڑا نہیں مندہ وہ بندہ ہی شیطان ہے۔ کیوں جی ہووے اللہ دا ولی، وہ دی جتی دی خاک میری اکھی دا سرما ہے۔ تے حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ فرماندے نے تے پیار محبت دے نال پنڈ دے رہن والے توجہ کریا جے، اے فقیر دی جدو ضرورت پوے، کوئی پیسے دین دی کوئی ضرورت نہیں، کوئی مکان دی ضرورت نہیں، تسی صدو اللہ دی رضا واسطے مینوں میرا انتظام اللہ آپے کر دے گا، مینوں لوڑ کیڑی ہے تواڈے تو منگن دی۔ غسل کرا کے سبنا کفن چا پوانا ہے، بہ کے میرے کول مینوں سارے آنے رونا ہے، مک جانے ساجدوں مٹی دا میں ہونا ہے، بہ کے میرے کول مینوں سارے آنے رونا۔ سکے بھائی میں تھوں یارو جدا جدو ہونگے، سکے بھائی میں تھوں یارو جدا جدو ہونگے، کندہ نال لگ لگ او بڑا رونگے، کندہ نال لگ لگ او بڑا رونگے، سبنا نے مل کے جدوں منجی اتے چونا ہے، بہ کے میرے کول مینوں سارے آنے رونا ہے، مک جان ساجدوں مٹی دا میں ہونا ہے، بہ کے میرے کول مینوں سارے آنے رونا۔ اج سارے سجان تے بیلی چھڈی جانا وا، اج سارے سجان تے بیلی چھڈی جانا وا، جیدے وچ رہندا ساں حویلی چھڈی جانا۔ اج سارے سجان تے بیلی چھڈی جانا وا، جیدے وچ رہندا ساں حویلی چھڈی جانا وا، سجنا دے نال ویلا لنگھیا جو سونا ہے، بہ کے میرے کول مینوں سارے آنے رونا ہے، دنیا دے جھگڑے سارے ایتھے مک جان گے، دنیا دے جھگڑے سارے ایتھے مک جان گے، تر جانا جدو میں پچھوں بڑا پچھتان گے، لبنا ہے تسامی مینوں پر نظر نہیں میں آنا ہے، بہ کے میرے کول مینوں سارے آنے رونا ہے، آخر تے یارو سارے پیار مک جان گے، آخر تے یارو سارے پیار مک جان
کلے نو واپس موڑ آنگے انسان ایتھے یارو جھٹ دا پراؤنا ہے بے کے میرے کول مینو سارے آنے رونا ہے مک جانے ساجدوں مٹی دا میں ہونا ہے بے کے میرے کول مینو سارے آنے رونا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔